یار، ایہنے دیگ دتی آ، اینی پھکی دتی آ، محلے دا سیانا بندہ کہندا، یار مینوں نئیں لگدا قبول ہوئے گی، باقی دھکے شاہی کرنی کری جاؤ۔ ایہنے دیگ ونڈی، پہلے 9000 سیل سی، دیگ ونڈی، اگلے دن 3500 رہ گئی۔ دسو کوئی۔ دیگ ونڈن۔ تیرے منہ کر کے مولا اے۔ اچھا استاد جی، دیگ ونڈن دے تے فیر لوکی ایہنوں کہندے یار، جے صحیح نیت نال ونڈن اے فیر نہیں۔ ایڈا ونڈن دے، اک بندہ کہندا، اوئے نہ لیو ایہدے کول چول، تہاڈے کاروبار تباہ ہو جانے آ۔ میں لیا سی اگے، میرا چنگا بھلا کم سی۔ کئی بندے سارے شاپر گنن ڈئے ہونے پچھے، اوتھے دیکھن لگیاں تے پکی گل اے، اینے شاپر ہوئے۔ گنے؟ میں نئیں گنے۔ ایہہ نہ کمنٹ آوے تے گل کریو۔ اوہناں نے کہنا گل تے کوئی سواد دی ہون نئیں ڈئی، چلو آرے تے لگے رہو، شاپر کنے ہو گئے۔ باقی تیری میں چول ای بڑے کمال دے پکوا کے لیایا، کی کریے؟ چول کھادے ای نئیں بیٹے۔ ہاں استاد جی، کچھ وی نئیں ہوندا۔ چول منہ چ جان 6 کلو مرغے والے۔ ہائے ہائے، پتہ لگدا وا کہ چول آئے۔ اور دوسری گل میں تہانوں دساں استاد جی، وڈی گل۔ اور دوسری گل ایہہ اے، تیسری یاد آ استاد جی، بھلے وقتاں صرف سادہ چٹے چولاں والے، چٹے چنیاں والے چول ہوندے سیگے۔ ہاں جی۔ یار وی چھڈ گلاں دے۔ ایہی بندا وا، ایہی بندا سی، ایہی بندا سیگا۔ جدوں تسی اللہ دی راہ تے دینا نا، فراخ دلی نال دیو۔ استاد جی نوں دے نا پلیٹ۔ مالک بڑی مہربانیاں کردے آ۔ میرا حصہ ہن مینوں پا دیو، میری محنت جیہڑی ہیگی اوہ دے دیو۔ میں کچھ نئیں کہنا۔ میں تھوڑی جیہی بوٹی بھاویں نہ انصاف تسی کرنا وا، میں کچھ نئیں کہنا۔ ہور لینے توں؟ بس تھوڑے، بس، بس جی، بس۔ میں بیسیکلی ڈرپ لوائی آ نا۔ چول دے دیو بس مینوں، آہ چکن رہن وی دیو تے کوئی نئیں۔ اچھا سلمان، 15 شاپر لے کے تے آنے کہنا بچیاں نے سارے کپڑے پاڑ تے۔ وی 15 شاپراں دے کیہڑے تیرے کپڑے پاڑ جانے، بندہ پچھے۔ اپنا آمد رحمت نوں دے کے آ۔ توں ہور نہ لے چول، کڈھیاں چوں لے لئیں۔ کڈھے تے آ، ادھا پتیلا کڈھ کے تے آیا گھر۔ سویرے ایہدے مگر ایہنوں پتہ چل گیا نا گھر دیگ ونڈنی اے ایتھے، گھر دسیا۔ ایہدے بھرا استاد جی ٹائراں والے بوٹ پا کے سویر دے دفتر دے اگے پھرن ڈئے آ۔ سلائیڈنگ کرن ڈئے، ویلنگ کرن ڈئے بوہے موہرے۔ اک بھرا نے سلطان راہی صاحب the get up کیتا وا، وی بڑکاں مار کے میں چول لینے نیں۔ چیک تے کر لا مٹھیا، دوویں ہتھ چیک تے کر اوہدے۔ توں کتے پھپھو دا ڈنر سیٹ کھول لیا؟ تے چول وی کھان ڈیا واں، پلیٹاں دی حفاظت وی کرن ڈیا نا۔ استاد جی، دوویں بھرا ایہدے واکی ٹاکی لے کے پھرن ڈئے آ، دیگ مڑ گئی۔ اوہ گیٹ دے اگے پہنچ گئی۔ اندر چلی گئی۔ اک چوک چ کہندا، اک گھر کہندا کی بنیا؟ کہندا مڑ کے، مڑ کے توں اگے آ جا بس۔ اوہ ہور ای ایہہ چل رہیا، ٹوڑ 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 ٹوڑ۔ آ کتے۔ نالے وی کہہ رہیا اوور۔ ارے یار۔ پوری ریکی کیتی اے استاد جی، پوری ریکی کیتی اے۔ ہور؟ چاچا جی ہنے وی منڈی کوارٹر پھر رہے سی پکوان دے سامنے۔ بڑے نیں، بڑے نیں استاد جی، بہت۔ جدوں دا گھر دس کے آیا چول لے گئے لوکی۔ نہیں، روک روک کے۔ باقی استاد جی، آ لو، فوری جہانگیر والے بن گئے کہ نئیں؟ ٹھیک آ۔ استاد جی۔ استاد جی۔ ایہہ کون؟ ایہہ جیہڑے لے کے آئے نیں۔ واہ واہ جی۔ بسم اللہ، بسم اللہ، ماں صدقے جاوے۔ 300 والی پلیٹ اے جی؟ ہاف پلیٹ لاؤنی، ہاف پلیٹ؟ ڈبل شامی والی پلیٹ لا دیو جی، ڈبل شامی والی استاد جی لا کے۔ 4 نمبر ٹیبل خالی کر اوئے۔